آمنہ کی فرمودیاں نے خارج منی نور تے میرے وچوں نور دا ظہور ہویا، لیکن لوگ اعتراض کرتے ہیں نہیں نور جڑا بشر نہیں ہوتا، بشر نور نہیں ہوتا، تو او قرآن کو پوچھ لینے یا اللہ کیا نور واقعی بشریت وچ نہیں آ سکتا؟ تو فرمایا گھبراؤ نہیں، قرآن پڑھ کے دیکھ لو، اللہ دا قرآن پڑھو۔ حضرت سیدہ مریم آپ دے بند حجرے دے اندر اللہ فرماتا ہے فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا، فرمایا اساں مریم دے حجرے وچ جبریل نو سونا دیا بشر بنا کے بھیجے، اساں جبریل نو مریم دے بند حجرے دے اندر سونا دیا بشر بنا کے بھیجے ہے۔ تو جدوں حضرت جبریل علیہ السلام سیدہ مریم دے حجرے وچ تشریف لے کے آئے اور سیدہ مریم نے جبریل نو ویکھیا تے ڈر گئیاں، گھبرا گئیاں کہ آن والا کون ہے میرے بند حجرے دے اندر جدے وچ کسے نو آن دی اجازت نہیں، کہ کون ہے جڑا میرے بند حجرے وچ آیا ہے؟ تو جدوں گھبرائیاں پریشان ہوئیاں آپ نے فرمایا مریم پریشان نہ ہو، میں تیرے اللہ والوں آیا، میں تیرے رب دا بھیجے آوا تے تینوں نفع دین واسطے آیا وا۔ جدوں سنیا جبریل ہے فرمایا ہاں جبریل کیویں آیا ہے؟ فرمایا اس واسطے آیا وا لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، میں اس واسطے آیا کہ میں تینوں پاک پتر دے، میں اس واسطے آیا وا کہ میں تینوں پاک پتر دیواں۔ میں آنا مولوی اگے ہو کے پوچھنا جبریل پتر دیندا ہے یا اللہ پتر دیندا ہے؟ قرآن کے پڑھنا اللہ دا قرآن دستا ہے لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، جبریل علیہ السلام نے آ کے عرض کی تھی فرمایا نہیں مریم میں آیا تینوں پاک پتر دیواں، میں تینوں دیواں پاک پتر، میں کہ پتر دے تامی اللہ، دیاں دے تامی اللہ، جو چیز دے اللہ دے، لیکن سیدنا جبریل علیہ السلام آ کے فرماتے نے میں آیا وا تینوں پتر دین واسطے۔ اے جبریل دے سکتا ہے، آمنہ دلال نہیں دے سکتا، جبریل رب دی عطا نال دے سکتا ہے، کہن گے نا جناب ہوتے رب دی عطا نال پیا دیندا ہے، کوئی مصطفیٰ اپنے کولوں تے نہیں دیندا، وہی رب دی عطا نال دیندا ہے، وہ بھی جو چیز دیندا ہے رب دی عطا نال دیندا ہے۔ تو فرمایا میں تینوں دیواں آیا پاک پتر۔ تو سیدہ مریم نے جدوں سنیا تے پریشان ہو کے آکھیا جبریل میری تے ہلے تک شادی کوئی نہیں ہوئی، میری تے حالے تک شادی بھی نہیں ہوئی، اور پہلے بچیاں دیاں شادیاں ہوندیاں نے پھر انہاں دے پتر جمدے نے، جبریل میری حالے تک شادی نہیں ہوئی، میرا بیاہ نہیں ہویا، تو میں پتر کیویں دے سکنا ہے؟ فرمایا پریشان نہ ہو، اور رب علی کل شیء قدیر ہے، وہ پتھراں وچوں ڈاچیاں پیدا کر لیندا ہے، تینوں پتر نہیں دے سکدا، پتھراں وچوں ڈاچیاں نوں پیدا کر لیندا ہے، تینوں پتر نہیں دے سکدا۔ حضرت صالح علیہ السلام آپ جدو آ کے اعلان کیتا نا لوگوں میں اللہ دا نبی بن کے آیا، اللہ دا رسول بن کے آیا، تے لوگاں آکھیا اگر نبی ہو تے کوئی معجزہ بھی کھاؤ، رسول ہو تے کوئی معجزہ بھی کھاؤ۔ آپ نے فرمایا تسی دسو معجزہ کی ویکھنا نے، کی ویکھنا چاہندے ہو؟ انہیں آکھیا اللہ دے نبی اے جڑا پتھر پیا ہے نا اس دے وچوں ڈاچی پیدا ہو جائے، تساں کدی ویکھیا کہ پتھراں وچوں ڈاچیاں پیدا ہوئیاں ہون؟ لوگاں نے اتنا سوال کیتا اے اللہ دے نبی صالح علیہ السلام اس پتھر وچوں ڈاچی پیدا ہو جائے، تو عرض کیتی یا اللہ ایک قوم کی آکھدی؟ فرمایا میرے نبی پریشان نہ ہو، بس تو اشارہ کر، اس پتھر وال اشارہ کر۔ اللہ دے نبی نے پتھر وال اشارہ کیتا، اس پتھر وچوں ڈاچی پیدا ہو گئی، اتھے کھلوتیاں کھلوتیاں جوان ہو گئی، اس سو پئی دے وچوں بچہ ہی پیدا ہو گیا، اتھے کھلوتیاں انہیں دودھ بھی دے دیتا۔ فرمایا نہیں مریم او رب تے ہوے جڑا پتھراں وچوں ڈاچیاں پیدا کر لیندا ہے، تینوں پتر نہیں دے سکدا، میں آیا تینوں پاک پتر دین واسطے۔ تو ہن سنو حضرت سیدہ مریم نو کیویں دتا اللہ نے پتر؟ حضرت جبریل علیہ السلام نے پھوک ماری، پھوک ماری۔ آج کچھ لوگوں نے شور پایا ہویا، رولا پایا ہویا ہے کہ پھوکے وچ کی پیا، ساڈے پتر نو پیر جی پھوکا مارو، سیال شریف نے پیر جی ساڈے پتر نو پھوکا مارو، سلطان باہو چٹڑے ہوئے نے پیر جی ساڈے پتر نو پھوکا مارو، داتا علی حجویری جاندے نے پیر جی ساڈے پتر نو پھوکا مارو، پھوکے وچ کی پیا ہے؟ اوے میں آنا اگے ہو کے مریم کولوں پوچھ، تو کہنا ہے پھوکے نال پھوکیا وچ کچھ نہیں پیا، قرآن آکھدا وے جبریل دے پھوکے نال اللہ دا نبی پیدا ہویا، قرآن آکھدا وے جبریل دے پھوکے نال اللہ دا نبی پیدا ہویا ہے۔ ہن
مریم دے پیٹ دے اندر عیسیٰ علیہ السلام جلوہ گر ہو گئے. عیسیٰ علیہ السلام جلوہ گر ہو گئے. تے آپ نے عرض کی تھی یا اللہ شادی نہیں ہوئی کی کرا لوگ کی آکھن گے. فرمایا مریم حجرہ چھوڑ دے جنگل میں چلی جا. سیدہ مریم جنگل میں چلیاں گئیاں. جدو جنگل میں چلیاں گئیاں نا اتھے عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی. اور بھوک بھی ہے پیاس بھی ہے نہ کچھ کھان نو نہ کچھ پین نو. تے سیدہ مریم عرض کر دیا نہیں مولا نہ اتھے کچھ کھان دی نہ کچھ پین دی. یا اللہ ایک پریشانی نہ کچھ کھان دی نہ کچھ پین دی. یا اللہ کی کرا فرمایا میری بندی پریشان نہ ہو اپنے دائیں طرفوں ویک میں ٹھنڈے تے مٹھے پانی دا چشمہ جاری کر چھوڑے. اب تو ٹھنڈے تے مٹھے پانی دا پانی پی چشمے دا. تو سیدہ مریم پانی پیتا. عرض کیتی یا اللہ بھوک لگی ہے. فرمایا پریشان نہ ہو جس کھجی دے سکے تنے دے نال تو ٹیک لگا کے بیٹھی ہے نا اس نو ذرا انہیں ہلا میں اس نو سر سبز کر دیسا سابیاں کر دیسا اس تے کھجورہ لا دیسا پھر پکا بھی دیسا پھر تیری جھولی میں بھی وگوا دیسا. تو بس ہلا. میں عرض کیتی یا اللہ اے ہلاوے مریم ضرور. یا اللہ تو سکیاں نو سابیاں بھی کر سکنا ہے تو اس تے کھجورہ لا بھی سکنا ہے پکا بھی سکنا ہے مریم دی جھولی وچ وگوا بھی سکنا ہے. یا اللہ پھر حلوہ بھی چھوڑنا. فرمایا نہیں وسیلہ تو پیدا کر عطا میں کرا کر. وسیلہ تو پیدا کر. ہلانا تیرا کام میں سر سبز کر دینا میرا کام میں اس نے کھجورہ لگا دینا میرا کام میں پکا دینا میرا کام میں تیری جھولی وچ وگانا ہی میرا کام میں. پس تو ہلا ضرور. مریم نے ہلایا سر سبز ہو گئی اتے کھجوراں لگ گئیاں میٹھیاں کھجوراں کھا دیاں. عیسیٰ علیہ السلام دی جلوہ گری ہو گئی. بڑا سونا پتر دیکھ کے نا لباں تے مسکراہٹ آ گئی. او یار تیری میری ماں دے گھر پتر ہوے تیری میری بہن دے گھر پتر ہوے تیری میری بیٹی دے گھر پتر ہوے او ماں اتنی خوش ہوندی ہے جس دا آن والا پتر نبی ہے او کتنی خوش ہوئی ہوے. بڑیاں خوش ہوئیاں لباں تے مسکراہٹ آئی تے نال اکھاں وچ آنسو آ گئے رون لگ پئی. اللہ نے فرمایا مریم ہن کی گل ہے روندی کیوں ہے کتنا سونا تینوں پتر عطا فرما دیتا ہے. عرض کیتی یا اللہ ہن جدوں واپس جاواں گی تے لوکاں دیاں گلاں کیویں سنا گی. لوگ آکھن گے مریم تیری شادی نہیں ہوئی تیرا بیاہ نہیں ہویا تیرا حالے تک نہیں ہویا. بچیاں دیاں پہلے شادی ہوندیاں نے پھر انہاں دی اولاد پیدا ہوندی ہے. مریم تیری شادی نہیں ہوئی تیرا بیاہ نہیں ہویا تو پتر کیویں جا لیا تے میں کی جواب دیواں گی. فرمایا پریشان نہ ہو تو جا انہاں کول چلی جا کہ انہاں نوں جا کے اشارہ کر دے بھی کہ میں چپ دا روزہ رکھیا ہے میں تہاڈے نال گل نہیں کرنی اس وال اشارہ کرنا اس اپنے پتر وال اشارہ کرنا. اے خود بول کے تیری پاکی دی گواہی دے گا. تو سیدہ مریم نے اپنے پتر نو اٹھایا لے کے آ گئیاں. لوگ جمع ہو گئے لوگ اکٹھے ہو گئے. انہیں آکھیا نہیں مریم پتر کیوں لے کے آئی نہ تیری ماں بدکار نہ تیرا باپ بدکار ایک ہی کیتا ہی. آپ خاموش نے اشارہ کیتا. فرمایا میں نے نہیں پتا. اشارہ کیتا. فرمایا اے میرے پتر کو پوچھو نا تسی میری پاک دامنی تے داغ پہ لاندے ہو الزام پہ لگاندے ہو کہ میں پاک دامن ہاں. اے دسو میرے پتر کو پوچھو اے تانوں میری پاک دامنی دی گواہی دے گا. انہیں آکھیا عجیب گلاں کرنی مریم اے چھوٹا جیا بچہ ایک دن دا بچہ تے کولوں کی پوچھی اس سانو دسے کی اسی دے کولوں پوچھیے کی اے دسن وچوں کچھ نہیں اسی پوچھن وچوں کچھ نہیں. اوے انہیں آکھیا اے کوئی تہاڈا پتر ہے. سبحان اللہ. انہیں آکھیا اے کوئی تہاڈا پتر ہے اے مریم دا پتر ہے پوچھ کے تے دیکھو. اور سارے خاموش ہو گئے. ایک بولیا اوے بچیا تیری ماں کہندی ہے میں پاک ہاں جے میری پاکی دی گواہی لینی تے میرے پتر کو لے لو. ہن تو دس کیا تیری ماں پاک ہے تو کون ہے کدھروں آیا ہے کیویں آیا ہے. تو عیسیٰ علیہ السلام کی گوڑے وچ یا ماں دی گود وچ بولے اللہ دا قرآن آکھدا. لوگاں نے پوچھیا بچیا دس تو کون ہے کدھروں آیا ہے. تو اللہ دے نبی بولے فرمایا انی عبداللہ. لوگوں پوچھن والے ہو میں اللہ دا بندہ کتاب لے کے آیا
وجعلني نبيا میں نبی بن کے آیا وہاں نبوت لے کے آیا وجعلني مبارکا فرمایا میں برکتہ لے کے آیا وہاں میرا جسم برکتہ والا وے جلو اللہ دے نبی نے انی گل کی دیئے لوگ پریشان ہو گئے سارے خاموش ہو کے بیٹھ گئے انہاں وچوں ایک بولے انہیں آکھیا یار اسائی دے گلوں پوچھیا وے دس تیری ماں پا کے او آکھدا وے میں اللہ دا بندہ ساڈا سوال کو جے اس دا جواب کو دے اسی آکھنیا دس کیا تو تیری ماں پاک دا مانے اے کہندا وے میں اللہ دا بندہ بن کے آیا وا اسی کہنیا دس تیری ماں پا کے اے کہندا میں اللہ دا نبی بن کے آیا وا اسا پوچھنیا دسا تیری ماں پا کے کہ آکھدا وے میں کتاب لے کے آیا وا اسی پوچھنیا دس تیری ماں پا کے اے کہندا وے میرا جسم برکتاں والا وے اسا ایندے کولوں اے نہیں پوچھیا کیا تو برکتاں والا ہے کہ نہیں یا تو اللہ دا بندہ ہے کہ نہیں کیا تیرا جسم برکتاں والا ہے کہ نہیں تو نبی بن کے آیا وے یا نہیں آیا نہیں اسا اے سوال نہیں کیتا ساڈا سوال کچھ ہوتا جواب کچھ جدوں اتنی گل انہیں کیتی ایک بندے بول پیا انہیں آکھے بدبختہ چپ کر جا وہ جس ماں دے پیٹ وچوں پتر نبی پیدا ہوئے وہ ماما نا پاک نہیں ہوندیاں وہ ماما پاک ہوندیاں جس ماں دے پتر جس ماں دے پیٹ وچوں پتر نبی پیدا ہوئے وہ ماما نا پاک نہیں ہوندیاں وہ ماما نا پاک نہیں ہوندیاں وہ ماما تے جتھے سونے نے کلیا اوے لایا نے اس تھاں ورگی کوئی تھاں وی نہیں جتھے سونے نے کلیا اوے لایا نے اس تھاں ورگی پڑھو یار اتنے پڑھنا ہے دوسرا جتھے سونے نے کلیاں لائیاں نے اس تھاں ورگی کوئی تھاں بھی نہیں تے جیڑی چمدی رہی سونے آقا نو اس ماں ورگی کوئی ماں بھی نہیں اوے جیڑی چمدی رہی سونے آقا جیڑی چمدی رہی سونے آقا نو اس ماں ورگی کوئی ماں بھی نہیں جیڑی چمدی رہی سونے آقا نو اس ماں ورگی تو آؤن میں پڑھدا جاواں حدیث مصطفیٰ پڑھدا جاواں لوگی آکھے نے جڑا نور ہوندا بشر نہیں ہوندا جڑا بشر ہوندا نور نہیں ہوندا اللہ فرماوندا وے جبریل سونا دیا بشر بن کے مریم دے حجرے دے اندر آیا وے آؤن حدیث مصطفیٰ سن حضرت فاروق اعظم راوی نے مشکات شریف کے اندر حدیث پاک موجود ہے حدیث نمبر 2 ہے مسلم شریف کے اندر ہی حدیث پاک موجود ہے ترمذی کے اندر حدیث پاک موجود ہے نسائی کے اندر حدیث پاک موجود ہے ساریاں سیاست دیاں کتاباں حضرت فاروق اعظم راوی نے فرماؤ تیری امام الانبیاء دی بارگاہ میرے نبی دی بارگاہ دے اندر ایک سونا جیا بشر آیا ایک خوبصورت بشر آیا بال بڑے سونے نے زلفاں بڑیاں پیاریاں نے ریش مبارک بڑی پیاری ہے چہرہ مبارک بڑا پیارا ہے کپڑے بڑے سونے نے صورت بڑی سونی ہے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر آ گیا گھٹنیاں دے نال گھٹنے ملا کے بیٹھ گیا گھٹنیاں دے نال گھٹنے ملائے بیٹھ گیا حضور تے شریعت متعلق کوئی سوال کیتے میرے نبی نے جواب ارشاد فرمایا لمبی ساری حدیث پاک کے تے چلا گیا جدوں چلا گیا تے میرے نبی نے فرمایا صحابہ جان دیو آن والا کون سی
جان والا کون سی ہاتھ بن کے عرض کی سونے اسی نہیں جان دے خدا جان دا وے یا مصطفیٰ جان دا اسی نہیں جان دے اللہ جان دا وے یا اللہ دا حبیب جان دا وے میرے نبی نے فرمایا ہاذا جبریل بشر بن کے آ سکتا جبریل تے نور ہے جنہوں پتا ہے جبریل نور ہے وہ دونوں پتا ہے جبریل نور ہے نوری فرشتہ دا سردار ہے وہ جبریل تے نور ہے وہ جبریل بشر بن کے آ سکتا ہے امام الانبیاء نہیں آ سکتا حضور علیہ السلام معراج تے تشریف لے کے گئے نا سنو ہن جڑا نور ہے تے جڑا بشر بن کے آیا ہے شان سنو معراج امام الانبیاء تشریف لے کے جا رہے ہیں سدرۃ المنتہا تے جبریل رک گیا حضور نے فرمایا جبریل اگے آ ہاتھ بن لے سونے اگے نہیں آ سکتا فرمایا کہ کیوں نہیں آ سکتا عرض کی تھی سونے اگے نور کون بھی آکھدا بے جیڑا او کی بھی آکھنے نہیں سونا اگے نورے میرے نبی نے فرمایا جبریل تو کون ہے تو ہی تے نورے نا اگے کیوں نہیں آ سکتا ہاتھ بن کے عرض کی سونیا اگے اتنا نور ہے میں نور بھی اس نور کو برداشت نہیں کر سکتا برداشت نہیں کر سکتا اگے نور ہے ہن سن مسلماناں جنوں لوگ آکھدے نے بشر بن کے آیا وے جڑے کہندے نے جبریل بس نور ہی نور ہے نور کہندا میں نہیں جا سکتا نور کہندا میں نہیں جا سکتا نور کہندا میں نہیں جا سکتا جنوں بشر کہندے چارے اعلی حضرت نے یہی تے گل اعلی حضرت بڑا پیارا ترجمہ کردے نے فرماندے نے تو ہے نور تیرا سب گرانا اللہ قادریت داری سون دی برکت پائے اللہ انہوں کی نہ دیکھ کرو باہر دے اندر برکت پائے تسی بھی محبت نال پڑھ لو تو ہے سب گھرانا نور کا تو ہے اے نور تیرا سب گھرانا نور کا تیری نسل پاک میں ہے بچہ نسل پاک میں ہے وہ بچہ ظہر سے عصر دے درمیان دا وقت تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ ولادت و سعادت ظہر دی نماز آپ نے پڑھی عصر دی نماز دا وقت تھوڑا ٹائم رہندا ہے امام حسن دی ولادت ہوگی تے دایا دا فریضہ کون انجام پہ دیندیاں نے اسماء بنت امیس صدیق اکبر دی بیوی میرے نبی دی لاڈلی شہزادی نے فرمایا اسماء امام حسن دی ولادت ہوئی بلال نے عصر دی اذان پڑھ دی تھی تے فرمایا اسماء جی شہزادی فرمایا میں نے وضو کرا میں نماز پڑھنی ہے امام حسن دی ولادت ہوئی فرمایا وضو کرا میں نماز پڑھنی ہے آپ نے ادب دے نال وضو کرا دیتا تے دوڑیاں دربار مصطفیٰ دی بار مصطفیٰ دی اندر حضور دی بارگاہ دے اندر دوڑ کے آئیاں عرض کی تھی مدینے دے تاجدارہ مبارک ہوئے اللہ نے بیٹا عطا فرمایا تو انہوں اللہ نے سونا نیا نواسا عطا فرمایا تو گھر
پر سونا دیا پتر پیدا ہو جاوے پر سونے اس گل دی سمجھ نہیں آئی تہاڈی بیٹی فاطمہ وضو کر کے نماز پئی پڑھ دی بچے دی ولادت تو بعد نماز نہیں پڑھ سکتی کم از کم 40 دن عورت نماز نہیں پڑھ سکتی لیکن کائنات وچ ایک ایسی عورت بھی ہے جدی پوری زندگی دے اندر کوئی نماز قضا نہیں کوئی نماز فوت نہیں ہوئی حضرت اسماء نے عرض کی مدینے دے تاجدارا فتوحا دے چہرے والے بلے دیاں دفاع والے سونیا سمجھ نہیں امام حسن دی ولادت ہوئی ہے تہاڈی بیٹی وضو کر کے نماز پئی پڑھ دیے حالانکہ عورت جدوں بچے دی ولادت ہوندی ہے نا پھر عورت نماز نہیں پڑھ سکتی تہاڈی بچی نماز پئی پڑھ دیے اوے میرے نبی دی اکھاں وچوں محبت بھرے آنسو آ گئے میرے نبی نے فرمایا نہیں اسماء بے شک میری بیٹی انسانی حور ہے میری بیٹی نے نہ حیض ویکھی آوے نہ نفاس ویکھی آوے میری بیٹی فاطمہ پاکی بیٹی فاطمہ پاکی باغے دے ای گل دی اللہ حضرت بیگر دینے فرما دینے تیری نسل پاک میں ہے وہ بچہ لوگی کہندے نے ٹھیک ہے جی نور مان لیندے آ لیکن حضور نے فرمایا قل انما انا بشر مثلکم میں تہاڈی مثل بشر ہاں اور میں آکھیا کیڑا سنی ہے جڑا حضور دی بشریت دا انکار کردا ہے فتاوا رضویہ اٹھا کے ایک اعلیٰ حضرت نے فتوہ تحریر فرمایا فرمایا جڑا حضور دی بشریت دا انکار کردا ہے دارا اسلام تو خارج ہے جڑا حضور دی بشریت دا انکار کردا ہے دارا اسلام تو خارج ہے یا اللہ اسی تیرے محبوب نو نور بھی مننے ہاں بشر بھی مننے ہاں پر اپنے جیا نہیں بے مثلو بے مثال بننے ہاں یا اللہ تو مجھے اعلان فرمایا قد جاکم من اللہ نور میرا یار نور ہے پھر قل انما انا بشر مثلکم دا اعلان کیوں فرمایا جدو تو فرما دیتا کہ وہ نور ہے پھر قل انما انا بشر مثلکم دا اعلان کیوں فرمایا اللہ نے فرمایا اگر یہ سمجھنا ہی نہ کہ جناب ابراہیم علیہ السلام دی بارگاہ وچ جا تنو سمجھ آ جائے گی میں یار کیوں فرمایا کہ قل انما انا بشر مثلکم اعلان فرما جا ابراہیم علیہ السلام دی بارگاہ وچ آؤ تساں تے میں چلنے ابراہیم علیہ السلام دی بارگاہ دے ابراہیم علیہ السلام دا مقابلہ ہویا نمرود دے نال مویا مردود نہ فاتحہ نہ مویا مردود نہ فاتحہ نہ